اللہ اکبر اللہ اکبر۔ عزیز دوستو اور بزرگوں ساتھیوں، پچھلے سال 8 مارچ والے دن کچھ لبرل قسم دے لوگاں نے انہاں دے اندر لبرل قسم دیاں عورتاں، آزاد خیال مرد اور جناب کچھ خسریاں نے رل کے جناب کسے نے کسے طرح دا لباس پہنیا، کسے نے کسے طرح دا لباس پہنیا، اللہ اور اس دے رسول دی نافرمانی کردیاں ہویا راول پنڈی دے بازاراں دے اندر نکل کے، اسلام آباد دیاں مارکیٹاں دے اندر نکل کے، لاہور دے چوکاں دے اندر نکل کے، کراچی شہر دے بازاراں دے اندر نکل کے اور ملک پاکستان دے 50 بڑے بڑے شہراں دے اندر نکل کے احتجاج کیتا، اور اس احتجاج نو نام دیتا عورت دی آزادی واسطے مارچ کیتا، احتجاج دا نام دیتا گیا۔ اور عزیز دوستو اور ساتھیوں، اس احتجاج دے اندر نعرے لگائے گئے کہ لال لال لہرائے گا تو ہوش ٹھکانے آئے گا۔ کسی نے نعرہ لگایا کہ عورت کیا مانگے؟ آزادی۔ عزیز دوستو اور ساتھیوں، آج جناب 6 مارچ ہے اور اتوار والے دن دوبارہ 8 مارچ ہے، 8 مارچ والے دن دوبارہ پہلے تک پچھلے سال صرف 50 بڑے شہراں دے اندر یہ پروگرام کیتے گئے، جناب احتجاج کیتے گئے، لیکن اس سال انہاں لوگاں نے ملک پاکستان دے ہر بڑے شہر دے اندر، ملک پاکستان دے اندر ہر قصبے دے اندر، ہر دیہات دے اندر اور ہر یونیورسٹی دے اندر، ہر کالج دے اندر، ہر سکول دے اندر جناب ایک اس قسم دے جناب والا پروگرام کرن دا انعقاد کیتا ہے۔ عزیز دوستو اور ساتھیوں، آج جناب میرا اس خطبہ جمعۃ المبارک دے اندر عنوان ہے میرا جسم میری مرضی، کیونکہ اے جڑیاں عورتاں بازاراں دے اندر نکل کے اے نعرہ لگاندیاں نے کہ جناب میرا جسم میری مرضی، انہاں نوں میں اطلاع کر دینا چاہنا کہ جناب جس وقت تیرے جسم دے اندر جان نہیں ہوئے گی اس وقت تیری مرضی کتھے ہوئے گی؟ جس وقت جناب تیرے جسم دے اندروں جان نکل جائے گی پھر تیری مرضی کتھے ہوئے گی؟ جدو اللہ پاک تینوں عذاب قبر دین گے پھر تیری مرضی کتھے ہوئے گی؟ جدو تینوں جہنم دے اندر سٹ دیتا جائے گا پھر تیری مرضی کتھے ہوئے گی؟ جدو جناب اللہ پاک دے دروگے، اللہ پاک دے فرشتے تیرے تے عذاب مسلط کر رہے ہون گے اس وقت تیری مرضی کتھے ہوئے گی؟ عزیز دوستو اور ساتھیوں، اللہ رب العالمین دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیا بیویاں ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دے کول اکٹھیاں ہو کے آئیاں، آ کر کے آکھن لگیاں اللہ دے نبی جی، جس طرح مشرکین مکہ دیاں جناب جس طرح مشرکینہ دیاں عورتاں بناؤ سنگار کر دیاں نے، غیر مسلم عورتاں بناؤ سنگار کر دیاں نے، ساڈا بھی دل کردا ہے اسی بھی بناؤ سنگار کریے، اسی بھی جناب زیور پہنیے۔ اللہ رب العالمین دے پیارے پیغمبر خاموش نے، لیکن میرے مصطفیٰ تے اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرمایا، اور ذرا توجہ دے نال سماعت فرمانا، اے جناب 21واں سپارہ سورۃ الاحزاب، اللہ رب العالمین اپنے پاک کلام قرآن مجید دے اندر اعلان فرما دینے، اللہ پاک نے فرمایا یا ایھا النبی قل ازواجک ان کن تردن الحیاۃ الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا۔ اللہ پاک نے
اپنے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مخاطب فرمایا اور فرمایا اے اللہ دے نبی جی اے تساں اپنیاں بیویاں نو اعلان کر دیو جڑیاں تہاڈیاں بیویاں دولت دے نال پیار کردیاں نے اے دنیا دی زندگی دے نال پیار کردیاں نے دنیا دے جناب والا آسائش و آرام دے نال محبت کردیاں نے انہاں نو جنہاں نو دنیا دی زینت چاہیے ہے نا انہاں نو اعلان کر دیو کہ تہانوں چھوڑ کر کے چلیاں جان تے انہاں نو دنیا دی دولت بھی مل جائے گی دنیا دا زیور بھی مل جائے گا دنیا دی زندگی بھی مل جائے گی اور جناب جڑیاں عورتاں اللہ دے نال پیار کر دیاں نے جڑیاں عورتاں جناب والا اللہ دے نبی دے نال محبت کر دیاں نے وَإِن كُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ اللہ دے نبی جی اینا عورتاں نو اعلان کر دیو اللہ پاک نے فرمایا اینا عورتاں نو اعلان کر دیو جڑیاں اللہ پاک دے نال محبت کر دیاں نے جڑیاں جناب والا اللہ دے رسول دے نال پیار کر دیاں نے اور جناب والا آخرت دے گھر دے نال محبت کر دیاں نے اینا عورتاں نو اعلان کر دیو کہ تہاڈے واسطے اللہ پاک نے فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ نیک عورتاں واسطے اللہ پاک نے مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا نیک عورتاں واسطے اللہ پاک نے بہت بڑا اجر تیار کر رکھے جنت دے اندر اعلیٰ مقام بنا رکھے نے جنت دے اندر جناب اینا عورتاں واسطے اللہ رب العالمین نے محل بنا چھڑے نے بلکہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ ہر انسان نو جنت دے اندر حوراں دتیاں جان گیا اور اونا حوراں دی سردار جیڑی دنیا دے اوپر اس دی بیوی ہے انسان دی اس نو جنت دے اندر حوراں دی سردار بنا دیتا جائے گا اج یہ عورتاں بازار دے اندر نکل کے آزادی دے نعرے لگاندیاں نے میرے دوستوں اور ساتھیوں جتنی آزادی عورتوں نو اسلام نے دیتی میں دعوے دے نال علل اعلان بات کرنا بانگے دوہلے بات کرنا کہ رب کائنات دی قسم ہے اسلام تو علاوہ کسی اور مذہب نے اتنی آزادی نہیں دیتی آؤ ذرا توجہ دے نال سماعت فرماؤ اسلام تو پہلے عورت دا کی مقام سی عورت دا جناب کی عزت سی عورت دی اسلام تو پہلے عورت دے نال کیسا سلوک کیتا جاندا سی توجہ دے نال سماعت فرمانا اسلام تو پہلے عورت دے نال کوئی محبت نہیں سی کردا اگر عورت بیٹی دی شکل دے اندر ہوندی عورت نو زندہ درگور کر دیتا جاندا اگر عورت بہن دی شکل دے اندر ہوندی اس دی کوئی عزت نہ کردا اگر کوئی عورت ماں دی شکل دے اندر ہوندی تے ماواں دی کوئی اتنی عزت نہ کردا لیکن عزیز دوستوں اور ساتھیوں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے نبوت دا اعلان کیتا نبوت دے اعلان کرن تو بعد میرے محبوب پیغمبر نے عورتاں نو عزت بخشی اللہ رب العالمین نے عورتاں نو عزت بخشی عورتاں نو ایک مقام دیتا عورتاں نو جناب والا ایک شان دیتا کیسا شان دیتا اگر عورت ماں دی شکل دے اندر ہے کہ اللہ رب العالمین نے جنت نو ماں دے قدمہ دے تھلے رکھ دیتا اگر عورت بیٹی دی شکل دے اندر ہے تے باپ دی غیرت بنا دیتا بہن دی شکل دے اندر ہے بھائی دی غیرت بنا دیتا عورت نو اللہ رب العالمین نے بڑا مقام دیتا عورت نو جناب اسلام تو پہلے جائیداد دے اندر ورثہ نہیں سی ملتا لیکن اللہ رب العالمین نے عورت دا جائیداد دے اندر ورثے دے اندر ایک حصہ مقرر کیتا جناب جڑے آج اور میں اور تسی دین واسطے تیار نہیں ہیں عزیز دوستو میرا عنوان میرا جسم میری مرضی ہے لیکن اس دے نال نال کچھ مسئلے مسائل جڑے ہوندے نے وہ بھی سمجھا دینا چاہنا کہ اسی اج لوگ جناب اپنی بہناں نو انہاں دا حق دین واسطے تیار نہیں اپنی بیٹیاں نو انہاں دا حق دین واسطے تیار نہیں میرے عزیز دوستو اور ساتھیوں اے اللہ رب العالمین نے
ਉਹਨਾਂ ਦਾ ਹਿੱਸਾ ਰੱਖਿਆ ਹੈ ਔਰ ਇਹ ਸਾਡਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਹਿੱਸਾ ਦਈਏ। ਅੱਛਾ, ਬਾਜ਼ ਲੋਕ ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਅਗਰ ਭੈਣ ਆਪੇ ਭਰਾ ਦੇ ਨਾਂ ਕਰਾ ਦੇਵੇ, ਔਰ ਅਜ਼ੀਜ਼ ਸਾਥੀਓ ਕਦੀ ਇਹ ਵੀ ਕਦੀ ਆਖਿਆ ਕਿ ਅਗਰ ਭਰਾ ਭੈਣ ਦੇ ਨਾਂ ਕਰਾ ਦੇਵੇ, ਭਰਾ ਦੇ ਹਿੱਸੇ ਦੇ ਅੰਦਰ 2 ਹਿੱਸੇ ਆਏ ਨੇ, ਭੈਣ ਨੂੰ 1 ਹਿੱਸਾ ਮਿਲਿਆ ਹੈ। ਕਦੀ ਸੋਚੇ ਕਿ ਭੈਣਾ ਤੈਨੂੰ 1 ਹਿੱਸਾ ਮਿਲਿਆ, ਚੱਲ 1 ਹਿੱਸਾ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਲੈ ਲੈ? ਕਦੀ ਨਹੀਂ ਸੋਚਿਆ। ਸਾਡੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਉਹਨੂੰ 1 ਹਿੱਸਾ ਮਿਲਿਆ ਉਹ ਵੀ ਖੋਹ ਲਈਏ। ਅਜ਼ੀਜ਼ ਦੋਸਤੋ, ਭੈਣਾਂ ਦਾ ਖਿਆਲ ਕਰਿਆ ਕਰੋ, ਬੇਟੀਆਂ ਦਾ ਖਿਆਲ ਕਰਿਆ ਕਰੋ। اللہ رب العالمین نے ان عورتوں عزت دیتی ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلاۃ والسلام نے ان عورتوں عزت دیتی ہے۔ اللہ رب العالمین دے پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام دے کول ایک عورت آئی، جناب آزادی، عورت کیا مانگے؟ آزادی۔ اے جناب الاپیا جائے گا، اے نعرہ لگایا جائے گا پرسوں اتوار والے دن۔ اور میں دسنا چاہنا کہ عورتوں اللہ رب العالمین نے کتنی آزادی دیتی، محبوب پیغمبر علیہ الصلاۃ والسلام نے عورت کو کتنی آزادی دیتی۔ اور ذرا توجہ دے نال سماعت فرمانا، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، ایسا حدیث دے راوی بخاری شریف دے اندر روایت موجود ہے، میرے محبوب پیغمبر علیہ الصلاۃ والسلام دے کول ایک لڑکی آئی، کمواری لڑکی آئی، آ کر کے آکھن لگی اللہ دے نبی جی میرے والد نے میرا نکاح ایک ایسے آدمی دے نال کر دیتا ہے جنہوں میں نا پسند کر دیا، جتھے میں نکاح کرانا پسند نہیں سا کر دی، میں شادی کروانا پسند نہیں سا کر دی، میرے والد نے میرا نکاح اس مرد دے نال کر دیتا ہے، اس آدمی دے نال کر دیتا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلاۃ والسلام نے اس عورت کو اجازت دیتی کہ تینوں باپ دی عزت دا خیال نہیں، تینوں باپ دی عزت رکھن دی لوڑ نہیں، ماں دی عزت رکھن دی لوڑ نہیں، تینوں بھائی دی عزت رکھن دی لوڑ نہیں۔ اگر تینوں تیرا خامد نہ پسند ہے تے تو اپنا نکاح جڑا چھڑ سکتی ہے، نکاح فسخ کر سکتی ہے۔ اللہ رب العالمین نے عورت کو ایک مقام دیتا ہے۔ عزیز دوستو اور ساتھیو، سانو اس بات تے خوش ہو جانا چاہیے کہ ساڈے مشرق دے اندر عورت جڑی ہے، خاص طور دیہاتی علاقوں دے اندر عورت والدین دی عزت دا خیال کر دی ہے، لیکن ہون آن کے پچھلے سال تو اے جناب ایک آدمی ہے برانڈ نصر جس دا تعلق روس دے نال ہے، جناب اس دا عقیدہ کہ خدا ہے ہی نہیں، اس دا جناب والا اے منہج ہے کہ جناب ملک پاکستان دے اندروں بلکہ عالم اسلام دے اندروں دین اسلام نو ختم کر دیتا جائے، زناکاری عام کر دیتی جائے، اور جناب زنا دے اڈے ہر جگہ تے ہونے چاہیے نے۔ عزیز دوستو، ایک آزاد خیال مرد دے کولوں، آزاد خیال آدمی دے کولوں انٹرویو لیا گیا، ٹی وی دے اوپر بیٹھ کے انہیں آلل اعلان بات کی تھی، بے بانگے دوہل بات کی تھی، اس نے جناب بغیر کسی ڈر تو بات کی تھی۔ اس دے کولو سوال کیتا کہ جناب تسی کس طرح چاہتے ہو کہ کس طرح عورت آزاد ہے؟ انہیں آلل اعلان بات کی تھی کہ جتنی دیر تک نکاح دا سلسلہ ہے، جتنی دیر تک نکاح دا رواج ہے، اتنی دیر تک عورت آزاد نہیں، جتنی دیر تک نکاح دا سلسلہ ختم نہیں ہو جاتا اتنی دیر تک عورت آزاد نہیں ہو سکتی۔ استغفر اللہ، استغفر اللہ۔ اے عورت نو زنا دی طرف لے کے جانا چاہتے ہیں، ملک پاکستان نو زنا دی طرف لے کے جانا چاہتے ہیں، لیکن رب کائنات دی قسم ہے لوگو، اے دین اسلام دی حفاظت دا ذمہ اللہ دے ذمہ ہے، اور اللہ رب العالمین نے اس دین دی حفاظت دا ذمہ لیا ہے، اور جناب انشاءاللہ ثم انشاءاللہ اے زنانو عام نہیں کر سکن گے، اور جناب اے انشاءاللہ تباہ و برباد ہون گے۔ اور جناب اج کرونا وائرس دا جناب تباہ کاریاں ہو رہی ہیں، اس دی وجہ کی ہے؟ اس دی وجہ صرف اور صرف ہے
کہ اسی جناب دین اسلام نو بھول گئے، اسی جناب رب دے قرآن نو بھول گئے، سونے محمد دے فرمان نو بھول گئے۔ اللہ رب العالمین نے ساڈے اوپر ایک عذاب مسلط کر دیتا۔ 22واں سپارہ اللہ رب العالمین نے اپنے پاک کلام قرآن مجید دے اندر دوستو اعلان فرمایا کہ اے جڑے تواڈے اوپر عذاب مسلط ہوندے نے، اے جڑے فتنے آندے نے، اے اللہ پاک تواڈے ہتھاں دی کمائی دی وجہ تو تواڈے اوتے مسلط کردا ہے۔ اے کرونا وائرس ہے، کینسر دا وائرس ہے، اے جناب کسے چیز دا بھی وائرس ہے، اے میرے اور تیرے گناہاں دی وجہ کر کے۔ عزیز دوستو اور ساتھیو، اللہ رب العالمین دے احکامات تے عمل کریا کرو اور اپنے بچیاں نو اس چیز تو دور رکھو۔ اسی بچیاں نو سکولاں کالجاں دے اندر داخل کرانے ہیں تاکہ بچے اعلیٰ تعلیم حاصل کرن۔ بچے کچے ذہن دے ہوندے نے تے اوتھے جا کے جس طرح دا سبق ملنا پھر انہاں نے اسی طرح دا سبق لینا۔ عزیز دوستو، گل عورت دی آزادی دی کر رہا ساں کہ عورت نو اللہ پاک نے کس طرح آزاد کیتا۔ اسلام تو پہلے اگر کسی عورت دا خامد فوت ہو جاندہ تو اس عورت نو جناب کوئی بھی بندہ آ کے سب تو پہلے جڑا اس دے اوپر چادر ڈال دیندا او اس عورت دا وارث بن جاندا۔ او چاہندا اس نو زناکاری دے اڈے تے بٹھا دیندا، او اگر چاہندا اس نو دنیا دے کماں دے اندر لگا دیندا، چاہندا اپنی لونڈی بنا لیندا، اگر چاہندا تو او دے نال نکاح کر لیندا، اگر چاہندا تو او دے کولوں کسے طرح دا بھی کام لے لیندا۔ لیکن اللہ رب العالمین نے عورت نو ایک مقام بخشیا، عورت نو جناب والا ایک شان بخشیا اللہ رب العالمین نے۔ آ ذرا رب دا قرآن سماعت فرما، اے جناب سپارہ نمبر 5واں چوتھا سپارہ سورۃ نساء آیت نمبر 18 اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا لا یحل لکم ان ترثوا النساء کرہا، اے ایمان والیو تواڈے واسطے اے جائز ہی نہیں کہ ایویں بلا وجہ تسے کسی عورتاں دے وارث بن جاؤ۔ اللہ رب العالمین نے منع فرما دیتا۔ عزیز دوستو، اللہ رب العالمین نے منع فرما دیتا ہے اس کام تو کہ کسی عورتاں دا ایویں وارث نہیں بن جانا، ایویں کسی نو لونڈی نہیں بنا لینا، بلکہ بخاری شریف دے اندر روایت موجود ہے، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے، ایک دن میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول ایک عورت آئی جس دا نام حضرت بریرہ رضی اللہ تعالی عنہ، پہلے لونڈی سی، اس دا ایک خامد سی جس دا نام مغیث، کالے رنگ دا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئی، آ کر کے کہنے لگی اللہ دے نبی جی میں آزاد ہو گئی ہاں تے مینوں دسو کہ میں مغیث دا کی کراں، میں انہوں رکھاں یا انہوں چھوڑاں؟ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جا تینوں اختیار ہے، اگر رکھنا چاہے تو رکھ لے، اگر چھڈنا چاہے تو چھڑ دے۔ اس عورت نے مغیث نو چھڑ دیتا، بریرہ نے مغیث نو چھڑ دیتا۔ ہن مغیث جڑا ہے مدینہ شہر دیاں گلیاں دے اندر بریرہ دے پیچھے پیچھے روندا پھردا ہے، بخاری شریف دی حدیث مبارکہ، روندا پھردا ہے پیچھے پیچھے، اس دے آنسو داڑھی دے اندروں تھلے گردے نے، اور اس دی محبت دے اندر، اس دی عقیدت اور چاہت دے اندر اس دے پیچھے پیچھے بریرہ مینوں نہ چھڈ، بریرہ مینوں نہ چھڈ، تے بریرہ اگے اگے کہندی میں نہیں تینوں رکھنا، میں بس تیرے نال شادی نہیں کرنی، میں تیرے نال نکاح قائم نہیں رکھنا۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا عباس رضی اللہ تعالی عنہ دے نال مخاطب ہوئے، وہ کہنے لگے عباس تینوں تعجب نہیں بریرہ اور مغیث دی محبت تے، مغیث کتنی محبت کرتا ہے بریرہ دے نال اور بریرہ کتنی نفرت کر دی ہے مغیث تو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام بریرہ دے کول گئے، جا کے کہنے لگے بریرہ تو مغیث نو رکھ لے۔ حضرت بریرہ رضی اللہ تعالی عنہ کہنے لگیاں اللہ دے نبی جی کیا اے میرے واسطے حکم ہے؟ تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نہیں، میرا حکم نہیں،
بلکہ میں مغیث دی سفارش کر رہا ہاں۔ تے حضرت بریرہ نے فرمایا اللہ دے نبی جی اگر تہاڈا حکم نہیں تے پھر مینوں مغیث دی لوڑ کوئی نہیں رکھیا۔ اس تو بعد حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے ایک لونڈی نو آزاد کرنا چاہیا تے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ عائشہ پہلے دے خامد نو آزاد کر تاکہ انہوں اے حق حاصل نہ رہے کہ اے انہوں رکھے یا نہ رکھے۔ عزیز دوستو اور ساتھیو، جتنی عزت عورت نو اسلام نے بخشی اور کسے نے نہیں بخشی، آج اسلام تو دور جانا چاہدیاں نے، اسلام نو چھوڑ دینا چاہدیاں نے۔ عزیز دوستو اور ساتھیو، میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جڑی عورت گھر دے اندروں خوشبو لگا کے نکلے اور جناب مسجد دے اندر آئی کتنے مسجد دے اندر کس واسطے آئی؟ عبادت واسطے، خوشبو لگا کے آئی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او دا حق بنتا ہے جا کے غسل جنابت کرے۔ اج عورتاں بازار دے اندر نکل دیاں نے، خوشبو لگا کے نکل دیاں نے، اور جناب عورت دوسرے بازار دے اندر چلی جاندی ہے لیکن اس دے جسم دی خوشبو پہلے والے بازار دے اندر اسی طرح آ رہی ہوندی۔ آؤ میں تمہیں ایک بات سنانا، لاہور شہر دے اندر اسلام پورا محلہ دے اندر ایک عورت آ رہی ہے، جناب اس طرح آ رہی ہے، اگے سامنے ایک پولیس والا ڈیوٹی تے بیٹھا ہے، سفید داڑھی ہے پولیس والے دی، اور اس طرح عورت آ رہی ہے، گلا ننگا چھڑیا انہیں، سر تے دوپٹہ کوئی نہیں، خوشبو لگائی ہوئی، بڑی دور تک اس دی خوشبو جا رہی ہے۔ اے پولیس والے دی نظر اس تے جناب ٹکی ہوئی اے بالکل انہوں ویکھی جا رہا ہے۔ وہ عورت اس طرح آئی تے اس طرح مڑ گئی، پولیس والا اس طرح بیٹھا تے وہ اس طرح مڑ گیا، اس طرح عورت آئی اس طرح مڑ گئی، نال ہی پولیس والا بھی آیا مڑ گیا۔ پیچھو جا کے کسی بندے نے ہلایا، بابا جی انہوں جان دیو۔ بابا جی دا سوال جواب کی ہے، پتر چیز ہی ایویں دی ہے۔ عزیز دوستو، پھر یہ عورتاں جناب بازار دے اندر آزادی دے نعرے لگان، جناب ساڈے نال زیادتی ہوندی ہے، ساڈے نال جناب لوگ زیادتیاں کردے نے، زیادتیاں کیویں نہ کرن لوگ، کیویں تہانوں جناب والا کھلا چھوڑ دیتا جائے۔ عزیز دوستو اور ساتھیو، کسے بزرگ دے کولو ایک عورت نے پوچھیا کہ مرداں نو اللہ پاک نے پردے دا حکم نہیں دیتا، عورتاں نو پردے دا حکم دیتا ہے، تو اس دی وجہ کی ہے؟ بزرگ نے بڑا پیارا جواب دیتا، اور بڑا انتہائی پیارا جواب دیتا، ذرا توجہ دے نال سماعت فرمانا۔ اس نے بزرگاں نے آکھیا کہ بیٹی کدی تو لوہے دی دکان تے گئی ہے؟ جی بابا جی لوہے دی دکان تے میں گئی ہاں۔ کدی ویکھیا لویا باہر پیا؟ ہاں جی ویکھیا باہر پیا، دکان بند کرن لگیا، کدی جناب او دے مالک نے چک کے اندر رکھیا ہوئے یا او دی حفاظت کیتی ہوئے؟ نہیں جی، او دا اتھے پیا رہندا ہے، او دے اتے بارش بھی پیندی ہے، او دے اتے دھوپ بھی پیندی ہے، سارا کچھ ہی ہوندا ہے او دے نال۔ تے بابا جی کہندے نے کدی تو سنیارے دی دکان تے بھی گئی ہے؟ انہیں ایک ہیرے نو روئی دے اندر لپیٹ کے جناب ڈبی دے اندر بند کر کے جناب اس نو دراز دے اندر رکھے ہے۔ او دی وجہ کی ہے کہ ہیرا قیمتی ہے، لویا اتنا قیمتی نہیں۔ بابا جی نے مثال دیتی، اے مثال ہے عورت دی اور مرد دی۔ عورت نو ہیرے دے نال تشبیہ دیتی، جس طرح ہیرا ہے قیمتی ہے اس طرح عورت نو تشبیہ دیتی۔ عزیز دوستو اور ساتھیو، اے بازاراں دے اندر نکل کے کہنا کی چاہندیاں نے، اے دسنا کی چاہندیاں نے؟ بازاراں دے اندر نکل کے زناکاری نو عام کر دینا چاہندیاں نے، خوشبو لگا کے، پرفیوم لگا کے، کریمہ لگا کے، اور جناب خوبصورت بن کے اے بازاراں دے اندر نکلن، اور جناب پھر وہی ہونا ہے جو کچھ ہو رہا ہے۔ عزیز دوستو اور ساتھیو،
بیٹیاں والے بیٹھے ہو، بھیناں والے بیٹھے ہو، میری سارے دے اگے التجا ہے، میری گزارش ہے کہ اپنی بیٹیاں اور بہنوں نو ایسا لباس مت لے کے دیو جس لباس دے اندر عریانی ہوئے۔ بعض اوقات اسی چھوٹیاں بچیاں نو ایسے لباس پہنا دینے، اچھا چل کوئی نہیں چھوٹی بچی ہے، اور اللہ دے ولیو اج چھوٹی بچی ہے، کل انہیں جوان ہونا ہے، اج اس دی جس طرح دی اسی پرورش کریں گے کل اسی طرح دا انہیں چلنا ہے۔ چھوٹے ہوندے تو اس نو ایسا لباس پہنایا جائے، کل نو اگر جوان ہو جائے تو اس دا دل نہ کرے کہ ایسا لباس پہنن تے کہ جس نو ویکھ کے شرم آ جائے۔ عزیز دوستو اور ساتھیو، اگر بازاراں دے اندر عورتاں کپڑا خریدن واسطے جان، انہاں دی کوشش ہوندی ہے کہ باریک تو باریک کپڑا خریدیا جائے۔ مینوں ایک گل یاد آ گئی کہ کسی پٹھان دی دکان تے ایک عورت چلے گئی کپڑا خریدن واسطے، جا کے کہنے لگی خان صاحب مجھے شلوار کے لیے کپڑا چاہیے۔ خان صاحب نے کپڑا دکھایا، خان صاحب اس سے باریک چاہیے۔ خان صاحب نے وہ نالوں باریک بکھایا، خان صاحب اس سے بھی باریک چاہیے۔ خان صاحب نے اور باریک بکھایا، خان صاحب مجھے اس سے بھی باریک چاہیے۔ خان صاحب کہتے ہیں بہنا اس کو لے جاؤ، اسی میں سب کچھ نظر آئے گا۔ یہ دکھانا چاہدیاں نے مردوں نو باہر نکل کے، بازاراں دے اندر مردوں نو نکل کے وکھانا چاہدیاں نے کہ اسی آ کچھ۔ بازار دے اندروں جناب 30 روپے کا ایک کلپ لے کے سر تے لگایا، اور جناب پھر سر تے دوپٹہ لانا بھول گئی کہ جناب اگر میں دوپٹہ سر تے لیا تو میں جڑا کلپ لگایا ہے کسی نظر کس طرح آئے گا۔ 20 روپے کا ہار لے کے گلے دے اندر پا کے بازار دے اندر نکلیے، اور گلے دے اندر کپڑا نہیں ہے کہ اگر میں کپڑا گلے دے اندر پایا تو لوگوں کو کس طرح پتہ چلے گا کہ گلے دے اندر میں ہار پایا۔ عزیز دوستو اور ساتھیو، اے عورت جناب تباہ کاریاں دی طرف لے کے جا رہی ہے۔ حضرات اے عورتاں لبرل قسم دیاں عورتاں، اللہ پاک دے اگے دعا ہے کہ اللہ پاک انہاں نو دین اسلام دی سمجھ عطا فرمائے اور دین اسلام تے چلن دی توفیق عطا فرمائے۔ اے جناب بہت تباہ کاریاں دی طرف لے کے جا رہی ہیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عورت جیڑی ہے نا، اے جدو بازار دے اندر نکل دی ہے تے شیطان اس نو خوبصورت بنا کے دکھاندا ہے دوسرے نو، تے بندے دا حق بندا ہے کہ جدو کسی عورت نو ویکھے او دے دل نو بھلی لگے تے گھر آپ دی بیوی دے کول چلا جائے، کیونکہ جو کچھ او دے نال لگا اوہی او دی بیوی دے نال لگا ہے۔ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بخاری شریف دی حدیث مبارکہ، ایک دن بازار دے اندر گئے، ایک عورت نظر آئی، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فوراً گھر واپس آ گئے۔ حضرت سودا رضی اللہ تعالی عنہا دے کول کچھ عورتاں بیٹھیاں نے، عورتاں نے جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ویکھیا تے حضرت سودا رضی اللہ تعالی عنہا نو تنہا چھڑ دیتا، چھوڑ کر کے اپنے اپنے گھراں دے اندر چلے گئیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت سودا رضی اللہ تعالی عنہا دے کول گئے، اپنی ضرورت پوری کیتی اور فرمایا کہ مینوں عورت اچھی لگی تو میں حضرت سودا دے کول چلا گیا۔ عزیز دوستو، ساڈا بھی یہ حق بنتا ہے، صرف عورتوں کا ہی نہیں، ساڈا بھی یہ حق بنتا ہے کہ اسی اگر بازار دے اندر گئے ہاں تو جناب عورت اچھی لگی ہے تو گھر آ جائیے۔ عزیز دوستو اور ساتھیو، گلاں بہت زیادہ ہوندیاں نے، ٹائم تھوڑا ہوندا ہے، اس واسطے گل وچ ہی رہ جاندی ہے۔ عزیز دوستو، جو عزت اسلام نے عورت نو بخشی، کسی ہور مذہب نے یہ عزت نہیں بخشی۔ تسی دیکھ سکتے ہو یہودی مذہب دے اندر
ईसाई मजहब के अंदर, हिंदू मजहब के अंदर, सिख मजहब के अंदर या मजूसी मजहब के अंदर, किसी भी मजहब के अंदर देख सकते हो औरत का मकाम की है। और ये भी वेख सकते हो कि इस्लाम ने औरत को क्या मकाम दिता है। जो इस्लाम ने औरत को मकाम दिता है, किसी होर मजहब ने वो मकाम औरत को नहीं दिता है। अजीज़ दोस्तों और साथियों, साड़ियाँ भैणां, साड़ियाँ बेटियां, साड़ियाँ मावां बाज़ार के अंदर निकलदियां ने, साड़ियाँ ही बच्चियां ने। कोई मुल्के पाकिस्तान के अंदर, इंडिया चो तो आन के कोई ना बाज़ार के अंदर गई, या चाइना के अंदरों तक कोई नहीं आई, अमेरिका के अंदरों तक कोई नहीं आई। ये बताली अड्डे के बाज़ारों के अंदर फिरन वालियां ये साड़ियाँ ही मावां भैणां बेटियां ने ना। अजीज़ दोस्तों, साडा हक बनता है कि असी इन्हां नूं समझाइए ताकि ये दीन इस्लाम नूं समझ के निकाब करके पर्दा करके बाज़ार के अंदर निकलन। और जनाब ये बात है, और ये बात तुसी भी कई दफ़ा आजमाई होएगी कि जदों बापर्दा औरत बाज़ार के अंदर नज़र आती है तो लफंगे तो लफंगा बंदा भी उसका रस्ता छोड़ के साइड पर हो जाता है। तो जदों जनाब एक बेपर्दा औरत जनाब जिसम नूं खुला छड़ के बारीक लिबास पहन के बाज़ार के अंदर निकलती है तो शरीफ आदमी की भी निगाह उहदे ते हुंदी है कि यार एक बड़ी चीज़ जा रही है। अजीज़ दोस्तों, अपने घरां दे अंदर इस्लामी माहौल बनाओ और अपनियां मावां बहनां बेटियां नूं इस्लाम दे चलण दी तलकीन करया करो। अल्लाह पाक अमल दी तौफीक अता फरमाए।